الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. بس آواز جاندی رہے گی اتنے رہن دے آواز جاندی رہے گی بس ٹھیک ہے اتنے رکھ چلو اصل چ بیسل کرے گا ساؤنڈ بھی الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. امدادكم ازل جغم آزادكم در دین و دنیا شادكم یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر دی ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں وہ خدا را یک نگاہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. من کی بڑی الصلاة والسلام علیکہ یا سونا بولے تے بنان سپارے میرے آقا دی گفتار ویکھو. سونا بولے تے بنان سپارے میرے آقا دی گفتار ویکھو. ویریاں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو. مست اکھیاں تمہارا ستارے چند بھی انگلی دے من دے اشارے. مست اکھیاں تمہارا ستارے چند بھی انگلی دے من دے اشارے. مسکراوے تے چانن کھلارے نوری مکھڑے تے انوار ویکھو. سونا بولے تے بنان سپارے میرے آقا دی گفتار ویکھو. سوچ سوچا نے اپنی گوائی پر نہ ہوئی کسے دی رسائی.
رسائی سوچ سوچا تے اپنی گوائی پر نہ ہوئی کسے دی رسائی رہ کے سدرا تے جبریل آکھے میرے آقا دا معراج ویکھو رہ کے سدرا تے جبریل آکھے میرے آقا دا معراج ویکھو بیلیاں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو بے زبانہ مکلمہ پڑھاوے اونچے سر نیوے آلے کراوے بے زبانہ مکلمہ پڑھاوے اونچے سر نیوے آلے کراوے تے گورے کالے برابر بٹھاوے او سونا گورے کالے برابر بٹھاوے شاہ مدحا دا انصاف ویکھو سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو ویکھ لو پھر کے دنیا بے پوری حسرت دل دی ہوے گی نہ پوری چنگی قسمت جے ہووے ضروری سبز گنبد تے مینار ویکھو اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام شامل محتشم بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اج دی بابرکت محفل پاک آپ احباب دی اس جامع مسجد کے اندر انعقاد پذیر ہے، جس کا اہتمام مہر محمد احمد نقشبندی صاحب، مہر محمد نواز صاحب، مصطفیٰ انصاری صاحب، احمد رضا انصاری صاحب، مزمل شاہ صاحب، ریاست صاحب رحمانی دیگر جتنے بھی انہاں دے معاونین نے اللہ کریم سارے دی کاوش قبول فرمائے۔ میرے تو قبل آپ احباب حضرت علامہ مولانا قاری محمد اسلم صاحب دامت برکاتہم العالیہ آپ دی گفتگو سماعت فرما رہے سو، اور محفل پاک دی نگرانی عالم بعمل حضرت علامہ مولانا اشرف یوسفی صاحب دامت برکاتہم العالیہ، اور روحانی طور پہ محفل پاک دی صدارت فرما رہے پیر طریقت راہبر شریعت قبلہ عالم حضور مفتی اعظم پاکستان مفتی میاں محمد تنویر احمد نقشبندی صاحب، سجادہ نشین آستانہ عالیہ کوٹلہ شریف، اللہ کریم فیض صدا جاری و ساری فرمائے۔ میرے ذمے عقیقہ نہیں بند کرا دیو، عنوان جڑا لگایا گیا اسی کے تحت میں قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ بھائی محمد محمود صاحب ویڈیو والے یہ بھی بڑی محبت فرما کے تشریف لے آئے، اللہ کریم آسانیاں پیدا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ احباب کے سامنے تلاوت کیتی گئی۔
ਅਸੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਹਲੇ ਸੁन्नत ਜਮਾਤ ਹਾਂ। ਸਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਬੜਾ ਮਾਣ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਰ ਨਿਸਬਤ ਦਾ ਹਯਾ ਕਰਨੇ ਆ। ਬੇਅਦਬ ਹੋਵੇ ਤੇ ਸੁन्नी ਨਹੀਂ, ਸੁन्नी ਹੋਵੇ ਤੇ ਬੇਅਦਬ ਨਹੀਂ। जुमला थोड़ा जिहा होर सौखा करा है, थोड़ा जिहा कड़वा, लेकिन कड़वी दवाई जिहड़ी है आराम जल्दी दे देंदी है। बेगैरत होवे ते सुन्नी नहीं, सुन्नी होवे ते बेगैरत नहीं। हुण तुस आखना वेखो ना जी ये बेगैरत ते गाल है, बेगैरत को गाल नहीं। बेगैरत उहनूं आंदे ने जिहदी गैरत मर गई होवे, जिहदी गैरत मुक गई होवे। ते जे थोड़ी जही भी गैरत दी रत्ती होवे ते कोई बंदा नबी पाक दे सहाबा दे बारे बक बक नहीं करदा। जे थोड़ी जही भी गैरत दी रत्ती होवे ते नबी पाक दी निस्बतां नूं बंदा नहीं भौंकदा। जे थोड़ी जही भी गैरत दी रत्ती होवे ते कुरान पढ़ के मुस्तफा दे मेराज दा बंदा इनकार नहीं जे करदा। साडा अकीदा इह वे, मिराज शरीफ दी रात नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ला मकाना ते जाके सिर दियां अखां नाल ऐने जात नूं तकिया। ये आहले सुन्नत दा अकीदा है। ते ये महीना चूंकि रजब शरीफ दा है, इसी महीने दे अंदर उर्से पा के ख्वाजा खाजगां हजरत ख्वाजा उवैसे करनी रदी अल्लाह तआला अन्हु आप दा, इसी महीने दे अंदर उर्से पा के हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आप दा, इसी महीने दे अंदर विलादत बासआदत हजरत मौला अली रदी अल्लाह तआला अन्हु आप दी, इसी महीने दे अंदर उर्से पा के हजरत इमाम जाफर सादिक रदी अल्लाह तआला अन्हु आप दा, इसी महीने दे अंदर उर्से पा के कातिब वही सहाबी रसूल हजरत सैयदुना अमीर मुआविया रदी अल्लाह तआला अन्हु दा। और इसी महीने दे अंदर एक ओ रात है जिस रात यार यार नूं मिलिया ला मकाना ते जाके। ते ओ मिलन दा जिक्र अल्लाह करीम ने कुरान मजीद फुरकान हमीद के अंदर फरमाया। खालिक कायनात ने इरशाद फरमाया सुबहानल्लज़ी असरा, पाक ओ जात जिन्हें सैर कराई, बेआबदे ही अपने बंदे खास नू, लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा, रात दे थोड़े जे हिस्से दे अंदर मस्जिद हराम तो लैके मस्जिद अक़सा तक। ये मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मेराज शरीफ दा जिक्र अल्लाह कुरान विच कीता है। ते मेराज दा जिक्र करन तो पहले अल्लाह फरमाया सुबहानल्लज़ी, पाक ओ जात। जदों मेराज दी गल कीती रब्बे करीम ने पहले अपनी पाकी दा जिक्र फरमाया। पाकी दा जिक्र फरमा के अल्लाह दसना चाहता है मिराज दा इनकार करन तो पहले गौर करी सुबहानल्लज़ी, मैं पाका मिराज मैं कराई है। जे तू मिराज ना मन्नी ते तू मैनू पाक भी नहीं मन्निया। जेड़ा मिराज शरीफ दा इनकार करदा है गोया कि वह मिराज दा मुनकर नहीं बल्कि कुदरत खुदा दा मुनकर है। वो सिर्फ मिराज का इनकार नहीं कर रहा, अल्लाह की कुदरत का इनकार पिया कर रहा है। अल्लाह फरमाता है मैं पाक हाँ, मैं कराई है। पाक ओ जात जिन्हें सैर कराई अपने बंदा खास नो। हूँ तवज्जो फरमाओ, सैर करिए बंदा थकदा कि थकेवा लै जांदा है? बोलो तो सही, एक मौकिफ बनाओ। सफर करिए तो बंदा थक जाता है, सैर करिए तो थकेवा, बोलो तो सही, सैर करिए तो थकेवा। तो जदों यार दे मिराज की गल आई ना, सैर असी किन्नी कु कर लांगे, इतों निकले उत्थे चले गए, उत्तों निकले उत्थे चले गए, थोड़ी जी सैर करके वापस आ जाएंगे, चलो भाई जेन फ्रैश हो गया है, सफर थकेवा लै गया है, बंदा फ्रैश हो गया। ये होंदी है सैर। सफर होंदा है चोखा लंबा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ला मकाना दियां सैरां कीतियां ने,
لیکن اللہ اے نہیں آکھیا میرا یار مسافر ہے، فرمایا سبحان الذی اسرا، پاک او ذات جنہیں سیر کرائی، مسافر نہیں، سیر تے آ رہا ہے تے ایک وہ سفر نیڑے دا تے نہیں۔ علماء تشریف فرمان ہے 92 کلومیٹر سفر کریے تے بندہ بن جاندہ ہے مسافر، تے مسافر واسطے شریعت دے احکام بدل جاندے ہیں، یعنی ظہر دے 4 فرض نے تے مسافر کنے پڑے گا؟ اونچا بولو نا۔ عصر دے 4 نے، مسافر کنیاں پڑے گا؟ عشاء دیاں 4 نے، مسافر کنیاں پڑے گا؟ ہیں 4 پڑھنیاں 2، کیوں کہ وہ مسافر ہے۔ مسافر واسطے احکام بدل گئے، 92 کلومیٹر سفر کریے تے بندہ مسافر بن گئے تے میرے نبی لا مکانہ دیاں سیرہ تے جا رہے، عرض کیتی یا اللہ اسی تے 92 کلومیٹر تے جائیے، اسی بن گئے مسافر، تیرا یار لا مکانہ تے آیا ہے، مسافر ہے کہ نہیں؟ یا اللہ تیرا یار بھی مسافر بنے کہ نہیں بنے؟ آئیے اللہ پہلے قرآن میں یام کے میران کا ذکر فرمایا تو اللہ کریم نے فرمایا سبحان الذی اسرا، ایک کوڈ نے تھوڑی نال دینی ہے، ایک کو تھوڑی تھوڑی نال دی رکھو پھر سمجھ آ جائے گی تمہیں۔ اللہ کریم نے فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، اللہ نے ارشاد فرمایا پاکی اولاد جنے یار نو سیر کرائی، عرض کی دیا لے اسی 92 کلومیٹر سفر کریے، عرض کی دیا لے اسی تے مسافر بن جانے تے تیرا یار لا مکانہ دیا سیر تے آ رہا، جدوں معراج دی رات آئی تیرا یار مسافر بنے کہ نہیں بنے؟ عرض کی دیا لے اسی تے 92 کلومیٹر تے جا کے مسافر بن گئے، معراج دی رات تیرا یار لا مکانہ تے آیا، عرض کی دیا اللہ تیرا یار بھی مسافر بنے کہ نہیں بنے؟ علماء تشریف فرمانے مسافر او بن گئے جڑا اپنا پنڈ چھڈ کے دوجے دے پنڈ آ جائے، جڑا اپنا شہر چھڈ کے دوجے دے شہر آ جائے، وہ بندہ مسافر بندا ہے۔ جدوں یار دی واری ہے اللہ فرمایا میرا یار شہر تے آ رہا، عرض کی دیا اللہ لا مکانہ تے آ کے تیرا یار مسافر بنے کہ نہیں بنے؟ فرمایا میرا یار مسافر کیویں بن سکدا ہے؟ اے بھی محمد دا دیس ہے، او بھی محمد دا دیس ہے، اے بھی دیس محمد دا تے او بھی دیس مسافر او ہوندا ہے جڑا اپنا پنڈ چھڈ کے دوجے دے پنڈ جاوے، اپنا شہر چھڈ کے دوجے دے شہر جاوے۔ میرا یار مسافر نہیں، میرا یار سیر تے آ رہے ہے، مسافر کیویں بن سکدا ہے؟ اے بھی محمد دا دیس ہے تے او بھی، بولو بولو، اے بھی محمد دا دیس ہے تے او بھی۔ معراج سابقہ نبیاں نو بھی ہوئی، پہلے انبیاء دی معراج دا ذکر اللہ قرآن وچ کیتا ہے، لیکن تیرے تے میرے نبی دی معراج دے کیا کہنے ہیں؟ اللہ فرمایا میرا یار لا مکانہ تے جا کے مسافر نہیں بنیا، مسافر وہ ہوندا ہے جڑا اپنا پنڈ چھڈ کے دوجے دے پنڈ آ جائے، اپنا شہر چھڈ کے دوجے دے شہر آ جائے۔ میرا یار مسافر نہیں، اے بھی دیس محمد ہے تے وہ بھی دیس، بولو بولو، اے بھی یار دا دیس ہے تے وہ بھی یار دا دیس ہے۔ اسے آتے سنی بھی کہتا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، رحمت دو جہان ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ نبیاں وچ میرے نبی ورگا کوئی نہیں تے میرے نبیاں دے معراج وچوں میرے نبی دا معراج بھی آلہ،
کیونکہ میرا نبی آپ آلہ پر میں پا کہ او ذات جن نے سیر کرائی ہن کدوں کرائی لیلن رات دے تھوڑے جے حصے اندر ہن او رات دا کیڑا حصہ ہے جدو تیرے تے میرے نبی لا مکانہ دیاں سیراں تے گئے اب بابے بیٹھے مغرب تو بعد رات شروع ہو جاندی ہے ہن رات دا او کیڑا پیر ہے جس پیر کملی والے آقا معراج تے گئے او ویلا کیڑا ہے او رات دا کیڑا حصہ ہے جدو کملی والے آقا نو معراج ہویا اللہ فرمائے کوئی گل سمجھ نہ آوے پھر قرآن پڑھیا کرو ہن قرآن کھولو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دا ذکر کتھے کر کے مل جائے کون ہے دیوانی دے غلاموں پہلا سپارہ پڑھیا پھر دوجا سپارہ تیجا چوتھا پنواں چھواں سپارہ پڑھیا جدو پڑھنے 15واں سپارہ کھولیا اللہ دا قرآن کہنا سبحان الذی اسرا اتا قرآن درے وچ کار میرے نبی دی معراج دا ذکر اتا قرآن درے وچ کار میرے نبی دی معراج دا ذکر کیتا جا رہا اللہ فرمایا قرآن پڑھے گا سمجھ آوے گی جدو میرا یار لا مکانہ دا پرونا بنے ادھی رات دے ادھا قرآن در وچ کار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دا ذکر تے جدو سرکار لا مکانہ دے پرونے بنے جدو تیرے تے میرے نبی لا مکانہ دیا سیراں واسطے گئے ادھی رات ادھر ہے تے ادھی رات ادھر وچکار رات دا وچکار لا حصہ نبی پاک صلی اللہ علیہ وسلم لا مکانہ دیا سیراں تے گئے ہن جدو تیرے تے میرے آقا معراج شریف تے گئے منظر کی ہے بسترا گرم پانی چڑھدا پیا تے کنڈی ہلدی ہے پئی ایتھے بھی کئیاں نوں اعتراض ہے ویکھو نا جی تسی کہندے ہو ایڈا لمبا معراج ہے سرکار لا مکانہ دیاں سیراں کر کے واپس آئے تے پانی چڑھدا پیا بسترا گرم ہے کنڈی ہلدی ہے پئی اے گل کو منن وچ نہیں آوندی میں کہ چلو اسی جھٹکے دے بندے ہاں تے سادہ دی مثال دے کے سمجھانا چاہنے ہاں تاکہ گل سمجھ آ جائے سوئی والی سیل والی گھڑی ویکھی ہے کسے چلو سامنے بھی لگی ہے ایک سوئی ہوے 11 تے ایک ہوے 12 تے ایک ہوے 1 تے وچوں سیل کٹ دیو 11 والی 12 تے جانی 12 والی 1 تے 1 والی 2 تے کیوں سیل نکل گیا بولو تے صحیح سیل نکل گیا تے کڑی چلنی بلا تشبیہ و تمثیل آکا کڑی وجود کڑی جسم سیل جان نکل گئی جسم جتھے سی اوتھے ہی او بولو تے صحیح جسم جتھے سی اوتھے ہی کیونکہ بچوں جان ہی نکل گئی ہے سیل نکل گیا سیل گھڑی دی جان ہے جے جان نہیں جسم بے جان جتھے سی اوتھے رک گیا تے کڑی دی کڑی کڈیا رہے 2 دن بھی سیل کڈیا رہے کڑی اوتھے ہی 2 دناں بعد بھی پاؤ جتھوں رک دی ہے اوتھوں ہی بولو جتھوں رک دی اوتھوں ہی بلا تشبیہ و تمثیل میں مثال دے کے گل نوں اگے لے جانا چاہنا کون ہے دیوانی دے غلاموں گھڑی جسم ہے وچ سیل جان وچوں سیل نکال دیو جسم بے جان ہو گیا گھڑی نہیں چل دی 11 والی 12 تے نہیں جا رہی 12 والی 1 تے نہیں جا رہی 1 والی 2 تے نہیں جا رہی کیونکہ جان نکل گئی ہے جسم بے جان ہو گیا جتوں سیل کٹے اوتے ہی رک گئی ہے کیونکہ جان ہی نکل گئی ہے جسم بے جان ہو گیا میں بنا تشبیہ و تمثیل کہنا چاہ رہا گھڑی دی
سی اوتھے ہی سبحان اللہ۔ میرے نبی ساری کائنات دی جان نے، جدو سرکار گئے جان چلی گئی، کائنات بے جان ہو گئی، جدو جان گئی تے اوتھے ہی بے جان، جدو تیرے تے میرے نبی لا مکانہ تو واپس آئے، کائنات تے جان آ گئی، جتھوں رکی سی اوتھوں ہی، بولو بولو، جتھوں رکی سی اوتھوں ہی۔ اللہ فرمائے سبحان الذی اسرا، پاک او ذات جنہیں سیر کرائی۔ فرمایا میرے یار دے معراج دا انکار کرن تو پہلے غور کریں، میں پاک ہاں، سیر میں کرائیے، میں پاک ہاں، سیر میں کرائیے۔ حکمت کی ہے یار نو لا مکانہ تے بلان دی حکمت سنو کی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امت دے گناہ ویکھے تے کیتی یا اللہ امت گناہگار ہے، سیاکار ہے، بد عمال ہے، میری امت دے سر تے گناہاں دیاں پنڈاں نے۔ امت دے گناہاں نو یاد کردے کردے نبی پاک علیہ السلام نے چادر لئی تے حضور لیٹ گئے۔ کسے دا یار دکھی ہوئے تے یار کولو ویکھیا نہیں جاندا، طالب دکھی ہوئے مطلوب ویکھیا نہیں جاندا، محب دکھی ہوئے محبوب کولو ویکھیا نہیں جاندا۔ جدو تیرے تے میرے آقا امت دے گناہاں نو یاد کردے ہاں، سرکار چادر لئی تے سو گئے۔ اللہ فرمائے جبریل یا اللہ حکم ہوئے، فرمائے میرا یار امت دے گناہاں دی وجہ تو پریشان ہے، جا کے میرے یار نو کہ کملی والے آ۔ رب فرماندا ہے کالی رات میری لے لے، کالی کملی اپنی لے لے، کالی رات میری لے، کالی کملی اپنی لے، تے راتوں رات لا مکانہ تے آ تے آمنے سامنے گل کرنے ہیں، جویں تسی آکھو گے اسی اوویں کر لواں گے۔ پریشان نہیں ہونا کملی والے آ، جویں فرماؤ گے اوویں کراں گے۔ اے معراج تیری تے میری بخشش دا سبب بنیا، اللہ یار دے گناہاں نو بخشن واسطے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وعدے کرنے واسطے یار نو لا مکانہ تے بلایا۔ ایک او بھی ویلا سی، قرآن نے ذکر کیتا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دے معراج دا ذکر، پتھر تے کھلوتے، پتھر بلند ہویا، اے ابراہیم خلیل اللہ دی معراج ہے۔ جدو تھوڑا جا بلندی تے گئے نا، زمین وال جھاتی ماری تے بندہ گناہ پیا کرے، عرض کیتی یا اللہ بندہ گناہ پیا کردا مار دے، بندہ مر گیا۔ تھوڑا جا پتھر ہور بلند ہویا، ایک ہور بندہ گناہ پیا کردا ہے، یا اللہ گناہ پیا کردا ہے، میرے کولو ویکھیا نہیں جاندا، میں تیرا خلیل ہاں، اے بندہ مار دے، وہ بھی مر گیا۔ تھوڑا جا پتھر ہور بلند، دو ترے چار بندے مرے نا، اللہ فرمائے ابراہیم علیہ السلام واپس چلے جاؤ، معراج تے آئے ہو، جن تسی بندے مرواندے ہو ساری کائنات ہی گناہگار ہے، پیچھے بچدا ہی کوئی نہیں، میرا تے میرے بندیاں دا معاملہ ہے۔ ابراہیم خلیل اللہ معراج تے گئے، بندیاں نو گناہ کردیاں ویکھیا، عرض کیتی یا اللہ مار دے، واہ کملی والے میں تیرے معراج تو صدقے جاواں، عرض کیتی یا اللہ گناہگار نے، سیاکار نے، بد مال نے، میں امت واسطے آیا۔ اللہ فرمایا سونیا دکھی نہ ہو، جویں تسی آکھو گے اسی اوویں کر لواں گے۔ ابراہیم خلیل اللہ بھی معراج تے گئے، گناہگاراں نو ویکھ کے عرض کیتی یا اللہ تیرا گناہ کر دے، میں تیرا خلیل ہاں، میرے کولو تیرا گناہگار ویکھیا نہیں جاندا، اینو مار دے۔ میرے نبی معراج تے گئے، عرض کیتی یا اللہ گناہگاراں دا کی بنے گا؟ اسے بات یاری والا سلطان کہندا بے بسم اللہ اس چھوٹے
बख्शी میں غور کری سبحان اللہ دی اسرا او میں پاک ہاں معیار نو معراج میں کرائی ہے ہن توجہ فرماؤ جیڑا معراج شریف دا انکار کردا ہے گویا کہ اللہ دی قدرت دا بولو بولو اللہ دی قدرت دا تساں آکھنا جی کیویں ابتدائی طور ویکھو تے امور دیاں نے دو قسماں ایک کہ امور عادیہ ایک کہ امور غیر عادیہ امور عادیہ ہوے جڑا بندے دی عادت ہوے بندے دی خصلت ہوے بندے دا طریقہ ہوے امور غیر عادیہ او امور نے جڑے بندے دی عادت نہیں بندے دا طریقہ نہیں بندے دی خصلت نہیں ان دوواں کماں دی نسبت جدوں کران گے اللہ والے امور عادیہ بندے دی عادت بندے دا طریقہ بندے دی خصلت پر جدوں اے لفظ اللہ گل کران گے تے اے دے تو مراد ہوے گا رب دا قانون کی مراد ہوے گا رب دا امور غیر عادیہ او امور جڑے بندے دی عادت نہیں بندے دا طریقہ نہیں بندے دی خصلت نہیں اے تیرے میرے واسطے تے لفظ اے استعمال کیتا جائے گا پر جدو اے دی نسبت کریں گے نا رب والے تے پھر مراد ہوے گی اللہ دی قدرت اللہ دی ہن کنیاں چیزاں نے دو ایک قانون تے ایک او بولو تے صحیح ایک قانون تے ایک قدرت ہن جنوں قانون تے قدرت سمجھ آ گئی نا اونوں معراج بھی سمجھ آ جائے گا جنوں قانون تے قدرت دا پتہ لگ گیا اونوں معراج دا بھی پتہ لگ جائے گا ہن توجہ فرماؤ قانون کی ہے قانون اے وے اولاد پیدا ہون واسطے باپ دا ہونا ضروری ہے باپ دا ہونا سارے بولو پیو دا ہونا جے کسے گھر بھی تھی یا پتر جمے بغیر پیو دے جمدا ہے پیو ہوے گا تے اولاد ہوے گی نا اے اللہ دا قانون ہے اللہ دا پر اللہ بڑیاں قدرتاں والا ہے قانون اے ہی ہے پیو ہوے تے اولاد ہوندی ہے پر رب بڑیاں قدرتاں والا ہے قرآن وچ ایک مقام ہے جتھے پیو نہیں پر اولاد ہے پیو نہیں پر اولاد قانون ہے یہ پیو ہوے تے اولاد ہوندی ہے اللہ بڑیاں قدرتاں والا ہے جے دین تے آیا تے حضرت مریم نو عیسیٰ علیہ السلام بغیر باپ دے چھڑیا اللہ ہے جو قدرتاں والا ہن قانون کی ہے اگ بلدی ہوے تے کوئی شے اگ وچ سٹو تے اگ کی کردی ہے سارے بولو کی کردی ہے ایک قانون ہے اگ ساڑ دیے اگ دی فہرست وچ یہ ساڑنا ایک قانون ہے کہ اگ ساڑ دیے پر قرآن وچ ایک مقام ایسا ہے جتھے اگ نے نہیں ساڑیا کون ہے دیوالی دے غلامو قانون نے بھی اگ ساڑ دیے پر رب بڑیاں قدرتاں والا ہے جدوں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نارے نمرود دے اندر آ گئے اللہ فرمایا یا نار کونی بردم و سلام علی ابراہیم فرمایا آگ سلام دیوالی ہو جا آگ گلزار بن جا میرے خرید کا واگ بھی نہیں سارنا اس گاؤں دے رہن والے ہو کس کو نوا دنیا والے ہو قانون آگ سار دے دی پر میرا رب بڑیاں قدرتاں والا ہے جے پہچان دے آوے آگ پل دی رہے نبی بیٹھا رہے آگ جسم دا وال بھی کدوں ساڑ سکدی نبی بیٹھا رہے اگ بلدی رہے تے جسم دا وال بھی نہیں سڑدا قانون یہی ہے اگ ساڑ دی ہے پر رب بڑیاں قدرتاں والا ہے نارے نمرود وچ خلیل بیٹھے رہے پر اگ نے ساڑیا بولو اگ نے ساڑیا چلو تھوڑا جا ہور پیچھے چلیے چھری لے لو نیچے کو چیز رکھو تے چھری نو چلاؤ تے چھری دا کام کی ہے
سارے بولو چھری کا کی کام ہے؟ چھری کٹ دیئے، قانون میں کہ چھری کٹ دے دیئے، پر قرآن ایک مقام ہے جتے چھری نے کٹیا، بولو بولو چھری نے کٹیا، کون ہے جوانی نے والا موت قانون ہے یہ چھری کٹ دیئے، پر او بیلا یاد کرے آنے جدو اللہ نے نبی ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو نال لے لیا، اپنے پتر نو نال لے کے مینا دی وادی تے آئے، لے آگے اپنے پتر نو زمین تے لٹا لیا، رگا تن کے اتے چھری رکھ کے بار بار چلا رہے، قانون یہ چھری کٹ دے دیئے، اللہ کے نبی ابراہیم اپنے پتر دی گردن تے چھری چلا رہے، ایک بار نہیں چلائی، دو بار نہیں چلائی، اللہ کے نبی نے کئی بار اپنے پتر دی گردن تے چھری نو چلایا، چھری چل بھی نہیں، بار بھی نہیں کٹیا، ابراہیم علیہ السلام نو جلا لایا، اللہ کے نبی نے چھری نو پتھر تے ماریا، پتھر دے ٹکڑے ٹکڑے ہوئے، ابراہیم نبی مروا لگے پتھر بھی کٹ لیے، میرے پتر دا گلا نہیں کٹ لی، چھری کہنے لگی نبی اللہ میں کیویں گلا کٹا، رب دا حکم آ گیا، آج میرے آنکھیں لگ کے جے خلیل ذبح کرن وچ راضی ہے، میں جلیل بچان وچ راضی، جے خلیل ذبح کرنے چلا دیئے تے میں جلیل پتر بچانے چ قانون یہ ہے کہ چھری کٹ دیئے، پر اللہ بڑیاں قدرتاں والا ہے، چھری چل دی رہی پر جسم دا وال بھی کٹیا۔ چلو تھوڑا جا ہور کام سوکھا کریے، قانون کی ہے؟ اونٹنی دے وچوں اونٹنی جم دیئے، اونٹنی دے، سارے بولو اونٹنی دے، پر قرآن ایک مقام ہے جے جتھے اونٹنی وچوں اونٹنی نہیں جمی، پتھر وچوں اونٹنی پیدا ہوئی ہے، قانون یہی ہے کہ اونٹنی وچوں اونٹنی جم دیئے، پر قرآن ایک مقام ہے جتھے پتھر وچوں، وہ کیڑا مقام ہے؟ اللہ دے نبی صلی علیہ السلام اعلان کیتا میں نبی ہاں، اللہ دی وحدانیت اعلان پہ کر دینا، تے قوم کہنے لگی جے تسی نبی ہو تے آ پہاڑ وچوں نہ اونٹنی کٹ کے بخاؤ، تے قانون ہے یہ اونٹنی وچوں اونٹنی پیدا ہوندی ہے، کون ہے دیوالی دے غلاموں جو اللہ کے نبی صلی علیہ السلام نبوت دا اعلان کیتا، قوم کہنے لگی جے نبی او پہاڑ دے وچوں اونٹنی کڈیا ہے، اللہ دے نبی نے عرض کیتی یا اللہ، قوم کہندی ہے پہاڑ دے وچوں اونٹنی کڈ کے وکھا، اللہ فرمایا میرے نبی حیران نہیں ہونا، سوٹی لے لے، سوٹی پتھر تے تسی مارنی ہے، وچوں اونٹنی اساں عطا کرنی ہے، اے سوٹی پتھر تے تسی ماریا ہے، اسی وچوں اونٹنی عطا کرانگے، اللہ دے نبی نے عرض کیتی یا اللہ، قانون پتھر طاقت والے، سوٹی کمزور ہے، تے پتھر تے مارا گا سوٹی ٹوٹ جائے گی، اللہ فرمایا قانون یہ پتھر تے ماریا سوٹی ٹوٹ گئی ہے، پر میں رب بڑیاں قدرتاں والا ہاں، ان سوٹی نبی دے ہتھاں وچ آ گئی ہے، پتھر تے تسی مار لے، ان سوٹی نہیں ٹوٹے گی، پہاڑ ہی ٹوٹے، سوٹی نہیں پتھر ٹوٹے گا۔ وہ توجہ رکھو، حضرت صالح علیہ السلام نے این کر کے ماری پتھر تے سوٹی تے وچوں نکلی، اچھا بولو کی نکلیا؟ قانون تے اے نہیں کہ اونٹنی وچوں اونٹنی جم دی ہے، تے اے تے پہاڑ وچوں بھی جم دی ہے، کئی مولوی پوترے ذہن خراب کیتا تے لوکاں نو کہنے لگے ویکھو نا جی ایویں معراج شریف دا ذکر کر رہے ہو، اللہ فرماندا لا تدرکہ الابصار، مینوں تے کوئی اکھ ویکھ ہی نہیں سکدی، تے تسی آندے ہو معراج دی راتی نبی پاک نے لا مکانہ تے جا کے رب نو تکیا ہے، اے گل منن والی نہیں، اے گل سمجھ سے نہیں آؤندی،
کہ کیویں سرکار لا مکانہ تے جا کے رب نو تکیا ہے، حالانکہ اللہ دا قانون ہے، قرآن کہندا ہے، اللہ فرماندا ہے مینوں کوئی اکھ ویکھ، بولو تے صحیح یار، مینوں کوئی اکھ ویکھ، اے اللہ دا قانون ہے، بولو اللہ دا قانون ہے۔ تے جڑا معراج دا انکار کرے اور رب دی قدرت دا منکر ہے۔ ہن توجہ فرماؤ، ساری تقریر دا نچوڑ دے لگا، کون ہے دیوانی دے غلاموں، ایسی قرآن دے منکر نہیں۔ اللہ فرماتا ہے مینوں کوئی اکھ ویکھ نہیں سکتی، میرے رب دا قانون ہے، پر میرا رب بڑیاں قدرتاں والا ہے، جڑا بغیر پیو دے پتر دے سکدا ہے، جڑا قدرتاں والا رب عرب اگ نو گلزار بنا سکدا ہے، جڑا قدرتاں والا خدا اسماعیل نبی نو چھری تھلوں بچا سکدا ہے، او رب جڑا پہاڑ وچوں اٹھنی عطا کر سکدا ہے، او قدرتاں والا معراج دی راتی یار لا مکانہ تے بلا کے اپنے سامنے بٹھا کے سارے پردے ہٹا کے بے نقاب دیدار بھی کرا سکدا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پتی پتی گول گول، سرکار کی آمد، دلدار کی آمد۔ بات سمجھ آ گئی؟ جڑا معراج شریف دا انکار کردا ہے، وہ معراج دا نہیں، قدرت خدا دا انکار کردا ہے۔ قانون یہ کہ اللہ نو کوئی اکھ ویکھ، پر میرا رب بڑیاں قدرتاں والا ہے، سبحان اللہ۔ جے بغیر باپ دے پتر دے سکدا ہے، پہاڑ وچوں اٹھنی کڈ سکدا ہے، اگ نو گلزار بنا سکدا ہے، اسماعیل علیہ السلام نو چھری تھلوں بچا سکدا ہے، اوہی قدرتاں والا رب معراج دی رات یار نو لا مکانہ تے بلا کے سامنے بٹھا کے سارے پردے ہٹا کے بے نقاب دیدار بھی کرا سکدا ہے۔ اے معراج میرے نبی دا معجزہ ہے، میرے نبی دا معجزہ ہے۔ 1400 سال گزر گئے، ٹکرا مار مار مولوی پریشان نے، سرکار گئے کہنج آئے کہنج، او میں کہا جدہ ایک معجزہ سمجھ چ نہیں آیا، وہ پورا محمد سمجھ چ کیویں آ سکتا ہے؟ 1400 سال گزر گئے، جدہ ایک معجزہ سمجھ نہیں آ رہا، پھر پورے سرکار صلی اللہ علیہ وسلم کیویں سمجھ چان گے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، رات معراج علی آئی، نبی پاک علیہ السلام بیڑا حضرت ام ہانی پاک دا، حضرت ام، سارے بولو حضرت ام ہانی پاک دا، یہ کون ہے؟ یہ حضرت مولا علی پاک دی ہمشیر ہے، علی پاک دی ہمشیر دا بیڑا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے ہیں، تے اے او نبی ہے جڑا اگے ساری راتی کدے ستا نہیں، ساری ساری رات جاگ دینے۔ اللہ فرماندہ سونیا میں راتاں تاں تے نہیں نہ بنائیاں تسی مشقتاں چ پہ جاؤ، ادھی راتی آرام کریا کرو، ادھی راتی قیام کریا کرو۔ میرے نبی ساری ساری رات قیام رکوع سردے چ گزار دین، تے میں جو آنا سی تے ٹوڈے پور، تے مینوں پتہ سی عشاء تو بعد تقریر ہے، تے میں مغرب پڑھ کے گھر سو جاندا۔ یہ گل کو بن رہی ہے؟ بولو تے صحیح، مینوں پتہ ہے میں جانا ہے تے میرا سونا بندا نہیں۔ بلا تشبیہ و تمثیل آکھاں، اگے تے سرکار ساری ساری راتی جاگ دے سن، اج پتہ سی جانا ہے، چادر لئی تے سو گئے، چادر لئی تے تہاڈی گل سمجھ نہیں آ رہی، چادر لئی تے سو گئے، ساری ساری رات جاگن والے نبی اج چادر لے کے کیوں ستے؟ توجہ فرماؤ، میرے نبی چادر لئی سرکار لیٹ گئے، حضور آرام فرما رہے ہیں، کیوں؟ میرے نبی دسنا چاہتے ہیں ایک کوہ سی جڑا کوہ تور تے جا کے آندا سی یا اللہ میں تینوں ویکھنا چاہنا، ربا میں تینوں ویکھنا چاہنا، ربا میں تینوں ویکھنا چاہنا۔ اللہ فرمایا موسیٰ تو نہیں ویکھ سکدا، موسیٰ تو نہیں، او کلیم ہے، اے حبیب ہے، وہ کوہ تور تے جا کے عرض کیتی یا اللہ تینوں ویکھنا چاہنا۔ اللہ فرمایا موسیٰ نہیں ویکھ سکدا۔ ادھر رات سی معراج علی، نبی پاک علیہ السلام چادر لئی سو گئے، دل وچ خیال کیے جے ویکھنا جینا
جگا کے لے جائے جی سبحان اللہ جے ویکھنا جے تے جگا کے لے جائے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر مبارک لئی سرکار لیٹ گئے آسمانہ تے انتظام کیتے جا رہے سارا سفر معراج یہ بڑا طویل موضوع ہے میں گل مکانی بھی ہے توجہ فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر لئی سرکار لیٹ گئے آسمانہ تے سارے انتظام جنت سج گئی حوراں سج گئیاں یار یار نو ملن جانا تے سارے انتظامات ہو گئے ادھر نبی پاک علیہ السلام چادر لے کے لیٹے اللہ فرمائے جبریل یا اللہ حکم ہوئے فرمائے جبریل ان کرو جنت تے جاؤ یا اللہ ہوتے کی ہے فرمایا اوتھے براق اوتے کی ہے براق یہ براق کی ہے یہ برق دی جمع ہے برق آندے نے بجلیاں دے کاٹھ نو بجلیاں دے سارے بولو بجلیاں دے ہون تک رولا پیا ویکھو جی نور نے کہ بشر نے نور نے کہ بشر نے سمجھ نہیں آ رہی نور ہیں کہ بشر ہیں تے براق بجلیاں دا بولو بجلیاں دا تے کئی آندے نے سانو شک کے پتہ نہیں نور نے کہ بشر نے میں کہا بھائیا تو سات نتی نو ہاتھ لا شک رفع ہو جائے گا تے تو دفع ہو جائے گا تیرا شک آپ ہی نکل جانا ہے لا سات نتی نو ہاتھ شک رفع تے مولوی او بولو تے نہیں شک رفع تے مولوی او بھائیا او نور ہی ہے نا جڑا براقاں تے سیراں پیا کردا ہے اللہ فرمائے جا براق لے جا جنت دے اندر 40,000 براق نے فرمایا جنت جا اوتھے ویکھی جڑا سونا لگدا ہے نا سونا اونوں لے جائے جڑا سونا لگدا ہے جبریل علیہ السلام آئے امتحان دی گھڑی سی پہلے نو نظر ماری نا ایڈا سونا دوجے وال چاتی گئی نا تے پہلے نالوں سونا لگا تیجے وال چاتی ماری تے دوجے نالوں چوتھے وال چاتی ماری تے تیجے نالوں پنجویں وال چاتی ماری تے چوتھے نالوں ایک نالوں ود ایک سونا عرض کیتی یا اللہ تے سارے ہی سونے نے فرمایا جبریل چنگی طرح چاتی مار سارے خوشیاں پہ مناؤندے نے ایک نکرے بہ کے زارو قطار پہ روندا ہے ہائے ہائے ایک نیوی پا کے زارو قطار پہ روندا ہے ایتھے میں سادہ نہیں مثال دیاں تے پھر گل لگے بتانے جلدی سمجھ آ جائے گی بچے ہون نا 5-6 تے وچ ایک ادھا کو روندو بھی ہوندا ہے 5-6 پتراں وچوں کوئی ایک ایسا بھی ہے جنوں پتہ میں رونا تے اماں من جانا ہے تے مائی روٹی پکاوے گی نا ساریاں لئی اجے کسے نوں نہیں دیندی پہلو پونے چو دے واسطے لویٹدی ہے جڑا روندا ہے پہلو او دے واسطے بندی ہے جڑا دوجے کہن گے اماں اسا چولہے کو بیٹھے ہیں ادھر پونے چ پئی بننی ہے تانوں نہیں پتہ تواڈے ویر نے رو پینا ہے تے میں او دا انتظام پہلو کر رہا ہے یعنی جیڑا روے او دا کم جلدی ہوے جیڑا روے او دا کم جلدی ہوے رون والے تے یار جلدی مر جاندے نے یا اللہ سارے خوشیاں مناندے نے ایک زارو قطار پہ روندا ہے کون ہے دیوانی دے غلاموں جبریل دے کول ہے آ کے کہہ لگی اج معراج دی رات نبی کریم اللہ مکانہ ول جا رہے اج سارے انو چاہ چڑھیا سارے خوشیاں منا رہے تو کیوں پیا رونا ہے کہ مراد رو کے کہہ لگا خوشی مینوں بھی بڑی ہے اج چاہ تے مینوں بھی بڑا ہے کملی والے آقا اللہ مکانہ ول جا رہے اج نبی کریم دے معراج دا مینوں بھی بڑا چاہ چڑھیا ہے جبریل علیہ السلام پوچھیا یاراں چ رون والا ہے تے میرا یار غاراں چ بولو بولو میرا یار غاراں چ براق نیوی پا کے روے پیا
تے کہندا خوشی تے چاہ مینوں بھی ہے پر یار منان دا انداز آپو اپنا، کوئی ہس کے یار منا لینا تے کوئی بولو بولو کوئی ہس کے یار مناوے تے کوئی رو کے یار مناوے تے میرا وجدان براق بھی روتا ہوگا تے کہندا ہوئے گا نام پاک تے نصیب چھٹا کی تے نام پوری سرسائی نام تولا تے نام واشا تے ہن گل ربیاں وزن برابر اودو ہو سی باہو جدو مل سی مدنی ماہی پر میں جبریل اینو ہی لے جا اے یاراں وچ روندا ہی میرا یار غاراں وچ روندا ہی ہن توجہ رکھو جدو جبریل علیہ السلام دیتا نا پیغام چل بھئی تو قبول ہو گئے ہیں تو قبول ہو گیا چل جدو اس براق نو ملیا نا پیغام کہ میں قبول ہاں یار دی سواری لئی جبریل علیہ السلام فرماتے نے اس براق نے اپنے آپ نو چھنڈیا تے میں ویکھیا ساریاں نالوں سونا بھی ہوئی ہے ساریاں نالوں سونا بھی ہو جدو یار قبول کر لین تے پھر حسن آپے ہی آ جاندے ہیں توجہ بھائی سارا سفر میں نہیں پڑھنا میں بس ابتدا کر کے بات نو چھوڑ رہا جبریل علیہ السلام براق نو نال لیا اللہ فرمائے جبریل جا میرے یار دے بوئے جبریل علیہ السلام براق نو لے کے پہنچے ادھر سرکار حضرت ام ہانی دے بیڑے جلوہ گر نے تشریف فرمانے لیٹن چادر لے کے جدو جبریل پہنچے نرد کی تھی یا اللہ تیرا یار اندر آرام پہ کر رہا ہے دروازہ کھڑکاواں اللہ فرمائے جبریل دروازہ نہیں کھڑکانا یا اللہ آواز مارا فرمایا آواز بھی یا اللہ پھر کی کرا فرمایا سارا قرآن تے آپ کھڑے ہیں لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے او بار گئے ایتھے تے آواز بھی اچھی کریے تے بے ادبی ہوندی ہے یا اللہ پھر فرمایا جبریل چھت تے چڑھ جا یا اللہ حکم ہوئے فرمایا سوراخ کر جتھے میرے یار دا چہرہ ہے چھت تے کیتا سوراخ اچھا سوراخ اوتھے ہی کیوں جتھے مصطفیٰ دا چہرہ ہے سرکار لیٹے سننا جدو ہوئے گا سوراخ کرن پئی لائٹ پئی مصطفیٰ دے چہرے تے نبی پاک علیہ السلام نے مکھ تو اٹھائی چادر فرمایا میرا یار چادر لے کے لیٹے ہے جدو چہرے تے لائٹ وجے گی نا میرا یار مکھ تو چادر ہٹاوے گا میں یار دی ادا ویکھنی ہے جبریل علیہ السلام سوراخ کیتا آگے مصطفیٰ کریم دے قدمہ دے اندر یا جبریل قبل قدمئی فرمایا جبریل ہن چوم یار دیاں تلیاں چوم یار دیاں بولو بولو چوم یار دیاں نہ جنت کی گلیوں میں دیکھا نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو نبی جی کی تلیوں میں دیکھا چمیاں تلیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں میرے آقا بول کے فرمایا کون آخر جی جبریل کون بولو کون جبریل اے نہیں آکھیا میں جبریل میرے کو بجے تسی کون ہو
میں کہ میں مولوی آ کے احمد صاحب پوچھو تسی کون ہو؟ میں کہ میں محمد احمد نقشبندی. یعنی جنوں پوچھنا انہیں پہلو آکھنا ہے میں تے پھر اپنا نام دسنا ہے. پوچھیا کون؟ آکھے جی جبریل. میں نہیں آکھیا میں لے کے جاؤ تے پھر در مصطفیٰ تے پہنچیا نہیں جاندہ. میں لے کے جاؤ تے در مصطفیٰ تے پہنچیا. اگر در مصطفیٰ تے پہنچنا ہے تے تینوں اپنی میں مارنی پینی ہے. میرے مصطفیٰ فرما دے کون؟ جی جبریل. میں نہیں آکھیا کملی والیا ایتھے جبریل آیا ہے میں سدرہ تے رہ گئی ہے. کیویں آئے ہو؟ کملی والیا میرا رب تہاڈی دید دا مشتاق ہے, اللہ کریم ملاقات دا مشتاق ہے. میرے نبی تیار ہو گئے, انہیں تیاری ایک علیحدہ موضوع ہے. مصطفیٰ کریم علیہ السلام تیار ہوئے, تیار ہو کے میرے نبی چلے لا مکانہ والے جا رہے. برات دے بیٹھے سرکار دی سواری لا مکانہ والے چلی. تے کون ہے دیوانی دے جان دا لال کیسا ہے جدو تیرے تے میرے نبی لا مکانہ والے جا رہے. میرا جلی رات میرے نبی دی سواری جا رہی. میرا وجدان کہتا ہر طرف کوئی آواز آ رہی ہے طٰہٰ کی شان والیا ارشاد جان والیا والیا طٰہٰ کی شان والیا ارشاد جان والیا. شان تیری بلے بلے رب بھی درود کھلے میریا دے پیرا تھلے چادرہ بچھان والیا ارشاد جان والیا والیا طٰہٰ دی شان والیا ارشاد جان والیا. کون ہے دیوانی دے غلام تیرا تے میرا نبی دعا بن گئے. کملی والے آقا نام تانا دیا شہرہ بن جا رہے. اگر کسی دا پتر دودھا بنے ماں چاہ کر دیئے, کسی دا پتر لاڑا بنے بابا چاہ کر وائے, پتر لاڑا بنے یارا بیٹیاں وہ چاہ چھڑ وائے. اگر تیرا تے میرا نبی لام کانا بن جا رہے, نبی کریم لام کانا دا دھولا بن گیا سمانا بن جا رہے. ماں پتر کو لاڑا بنے ویکھ دیئے, ماں اپنا پتر ویکھ دی سبحان اللہ میں قربان جاواں. اج پتر لاڑا بنے کڈا سونا لگدا ہے, پتر لاڑا بنے باپ ویکھ کے آندا سبحان اللہ میں قربان جاواں. پتر لاڑا بنیا کڈا سونا پیا لگدا ہے. اج تیرے تے میرے نبی نام کانا ول دھولا بن کے جا رہے. اللہ فرمایا سبحان اللہ دی اسرا. اللہ فرمایا کملی والیا کسی دی ماں سبحان اللہ آئی ہے, کسی دا بابا کہنا آئی دھولا بن کے عرش تے آ جا. سبحان اللہ میں آپ کہہ لینا جدو میرے نبی دی میراج دا ذکر کیتا تے اللہ فرمایا سبحان اللہ. کون ہے دیوانی دے غلام برا کہ میرے نبی دے سامنے آیا. وہاں کملی والے میری امت دا کتنا پیار ہے. تیرے تے میرے نبی اجے برات تے سوار نہیں ہے. میرے آقا دی اکھاں چ اتھرو آ گئے. عرض کیتی یا اللہ اج میں لام کانا تے لاڑا بن کے آ لیا, میرے دروازے تے سواری آ گئی ہے. عرض کیتی یا اللہ سواری تے میں کے لام کانا ودے آ رہا. جدوں قیامت دا دیارہ ہوئے گا ربا میری
توجہ ہے؟ سبحان اللہ اللہ فرمائے سونا تسا لا مکانہ تے آ جاؤ براق تے بہ کے تیرا ساڈا وعدہ رہا تیرے غلام قبراں چوں بعد چٹھن گے سواریاں قبراں تے تائیوں تے مصطفیٰ کریم فرماندے نے قربانی دا جانور سونا دیا کرو دن قیامت دا ہونا ہے آ جڑا قربانی دا جانور ہوئے گا نا قربانی دا اے قیامت والے دن تواڈیاں سواریاں ہوئے گا قربانی دا جانور کی ہوئے گا سواری ہوئے گا اس واسطے قربانی دا جانور سونا دینا چاہیے پیارا دینا چاہیے کہ اے قربانی دا جانور سواری بن جائے گا اے مصطفیٰ کریم علیہ السلام نال وعدہ سی عزیزان گرامی قدر معراج شریف میرے نبی دی سواری لا مکانہ وال جا رہی جنت سجیے حوراں سجیاں نے تے حوراں دی سردار ساریاں حوراں نو کیتا کٹھیاں تے میرے تے تیرے نبی دا استقبال کیتا جا رہا بھائی احمد نقشبندی چونکہ میرا پیر بھائی ہے تے انہیں فون تے میرے کو ٹائم لیا ہے مینوں یاد آ گیا ہے ایک دفعہ پہلے بڑی دیر ہو گئی ہے میں حاضر ہویا سا تقریباً 3-4 سال ہو گئے اس گل 3 سال ہو گئے 3 سال پہلے تہاڈی زیارت واسطے میں حاضر ہویا سا 3 سال بعد پھر میں حاضر ہاں تے چلو پہلے نالوں گیدرنگ بھی زیادہ ہے لوگ بھی زیادہ نے حضور دے عشاق بھی زیادہ نے ادوں مینوں یاد پہ رہا کہ ویڑے چ محفل ہوئی سی تھوڑی جی جگہ سی اب بالکل مختصر جی جگہ سی اور چند بندے صرف بیٹھے سن باقی سنگی کھڑے سن تے چلو یہ بھی بڑا اچھا ماحول ہے محفل مسجد دے اندر ہے تے جیڑا بھی آ کے بیٹھا ہے با وضو بیٹھا ہے تے ساڈے قبلہ مرشد کریم کو ٹائم لین جاؤ نا تے آپ زیادہ تر ترجیح یہ دیندے نے فرماندے نے محفل مسیتے کرایا جی آپ پیر صاحب فرماندے محفل مسیتے کرایو حضور وجہ فرمایا لوگ وضو کر کے آن گے تے مسجد جیڑا آوے گا نا وہ صرف سننا نہیں آوے گا اب بازاراں چ محفل ہوے تے کئی چسکے لین والے پیچھے کھلوتے ہوندے نے ادھروں سگرٹ لائی ہوندی ہے تے ادھروں سبحان اللہ پیچھے کھلو کے آندے تے انہاں دی سبحان اللہ بھی بڑی عجیب ہوندی ہے اللہ معاف فرمائے اے ماحول نہیں ہونا چاہیے جدو کرو محفل سنن دا ارادہ بن لیا تے پھر آ جاؤ تے وضو کر کے بہ جاؤ تے محفل انج سنو جویں سنن دا حق ہوندا ہے عزیزان گرامی قدر تقریر تے میں مکا لئیے تے ہن بھائی احمد آن دی لازمی سناؤ حضرت امام دارمی لکھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ایک سونا جا نوجوان ویکھیا تے راتی دعا کیتی یا اللہ ایڈا سونا بنایا ہی کتے دوزخ دا بالن نہ بن جائے میں تیرا نبی دعا کرنا حضرت داہیہ نو ایمان دی دولت عطا فرما محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں رات دی تنہائی تے میرے نبی نے دعا منگی صبح فجر دا ویلا نماز پڑھ کے نبی پاک علیہ السلام مصلی امامت تے بیٹھے داہیہ کربی یعنی کر کے نا پباں دے پہار میرے نبی دی بارگاہ والا رہا حضور فرماتے نے داہیہ دی سونا فرمایا پورا پیر تھلے نہیں لاندا کملی والے اللہ دی نکی نکی مخلوق کو ڈرنا کتے میرے پیرا تھلے آ کے مر نہ جائے میرے آقا فرمایا تینوں خدا دی نکی نکی مخلوق دا خیال آ گیا زمانے جہلیت دے اندر جیڑی تھی زندہ نپیا تینوں تھی دا کدی خیال نہیں آیا کملی والے جدو بچی دا خیال ہوندا ہے میرا دل خوب دے اتھرو روندا ہے میرے آقا فرماندے نے او واقعہ تے ماجرا سنانا بچی نو کینج زندہ نہ پئی عرض کیتی سونا زمانے جہلیت ہے لوگ تیاں نہ پیار نہیں کردے جدے کر بھی تھی پیدا ہوندی ہے صفے ماتم وچدا ہے تے لوگ تیاں نو زندہ نپدے نے تے میں قبیلے والیاں دا سردار ہاں اپنے قبیلے دیاں 70 تیاں اپنے ہتھی میں زندہ نپیاں میرے گھر بھی اولاد پیدا ہونے والی میں کام تے چلیا تے بیوی نو وصیت کیتی میرے مگروں تھی جمی تے زندہ ہی نپی پتر جمیا تے پالی سونیا 5 سال مختلف ملکاں چ کام کیتے واپس آیا دروازہ کھڑکایا چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں بچی ول ویکھ کے کہنا تو کون ہے کہندا سونا بچی میرے ول ویکھ کے کہندی ہے تو کون ہے تے میں بچی نو آکھیا میں گھر دا مالک ہاں اینی گل کیتی تے بچی لتاں نو جفا ماریا تے جفا مار کے کہندی جے تو گھر دا مالک ہے میں گھر دے مالک دی تھی ہاں کہندا سونا میری اکھاں چوں خون اتر آیا عرب دے لوکاں مینے تے تانے مار کے مارنا ہے ساڈیاں تھیاں تے زندہ نپدا رہے ہیں اپنی بیٹی بال کے جوان کی دیا کہندا سونا میں بیوی نو غصے نہ آکھیا بچی نو زندہ نہیں نپیا ہنے غسل کرا تے بیوی کہہ لگی میں کیویں نپ دی تھیاں ماواں دیاں آندراں ہوندیاں نے داہیہ قلبی کہندا سونا میں بیوی نو آکھیا تے ہنے غسل کرا کپڑے پوا
اج ہی زندہ نپ کے آواں تاکہ کل گلی چ نکلا مینوں دھی دا پیو کوئی نہ آکھے۔ صحابہ دے اجتماع وچ بیٹھ کے داہیہ کلمی نے واقعہ سنایا کہ داہیہ کلمی لوگوں کے کہنا کملی والیا میری بیوی بچی نو غسل کرا رہی، نالے غسل کرا دیے نالے سینے لا کے رونا لگ پیندی ہے۔ جدوں غسل کرا کے لیے میں بچی نو لے کے تریا، میری بیوی ہاتھ جوڑ کے کہندی ہے داہیہ ماری نہ ہوئے تے ماں دی جان، اگر میری بیٹی مر گئی تے ماں زندہ ہی مر گئی۔ کہندا کملی والیا بیوی نو دکا ماریا، بچی نو لے کے تریا، بچی میرے نال گلاں کر لی ہے، واہ کر لی ہے، کہندی ہے میں بابا کتھے تر گیا سے، جدوں لوکاں دے پتر اپنے ماپیاں
सरकार की आमद, दीदार की आमद। ایک باری پھر اس بیٹے کی گل سنا جڑی محمد دیاں راواں ویکھتی تر گئی. داہیا قلبی نے مڑ گل سنائی. میرے نبی مڑ زارو قطار روئے. پھر میرے آقا فرمایا ساڈی بارگاہ چ آئے ہیں، ساڈی ذات رحمت للعالمین نے 70 گناہ تے کی 70,000 گناہ بھی کیتے ہون گے، اللہ ساڈا صدقہ معاف کرے گا. میرے آقا نے بیٹی دا مقدر بیان فرمایا. حضور فرماندے جنوں رب 2 تیاں دے انہاں تیاں نو پالے، پال کے جوان کرے، شادی کر کے ودیا کرے، اپنے گھر سکھی وسن دکھی وسن. جڑا 2 تیاں پال کے شادی کر کے جوان کر کے ودیا کرے گا اے جویں 2 انگلاں نال نے اے دی جنت جو محمد دے نال ہوے گا. حاتم تائی دی بیٹی قیدن بن کے نبی پاک دی بارگاہ چ آئی تے حضور فرماندے نے اے دے سر تے دوپٹہ دیو. سونیا کافر دی تھی ہے، فرمایا تھی تے تھی ہوندی ہے. جے محمد اپنیاں تیاں دے سر ننگے نہیں ویکھ سکدا میں غیراں دیاں تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکدا. جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر کے کاسے خالی صدا وسدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ. کسے نو مال دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ. فما توفیقی الا باللہ العلی العظیم. اے سارے سنگی انج محبت دا اظہار کریا جے. قبلہ حضرت صاحب قبلہ یوسفی صاحب تشریف فرما نے، سلام بھی ہونا ہے، دعا بھی ہونی ہے تے لنگر بھی